ایہہ داستان مرزا جٹ، جتھوں میں پہلا حصہ چھڈیا سی، اوتھوں اگلا حصہ پیش کیتا جا رہیا اے۔ تے گا کے سنا رہیا صادق بھٹی باغ موڑ والا تے ریکارڈنگ کر رہے نیں لالا جی گلشن سٹوڈیو شیخوپورے والے۔ مرزے جٹ دی ماسی بیبو نے مرزے نوں تے صاحباں نوں ملا دتا تے مرزا صاحباں نوں کی آہندا تے صاحباں اوہنوں کی آہندی اے۔ او صاحباں آہندی، مرزیا وے تیرا کوڑ پیار، او پورا سال گزار کے بئی ہویا اج دیدار۔ وے چٹھی میں لکھ کے، او چٹھی میں لکھ کے بئی گھلی آخرکار، توں بیٹھا رہندوں اج وی اوتھے پیر پسار۔ وے تیری وچ اڈیکدے، او تیری وچ اڈیکدے بئی لنگھیا ایتوار، توں اج شامیں پہنچیوں وے آ کے منگلوار۔ مرزا تے صاحباں بہہ جاندے نیں، اودھر اودھر ای سوال جواب کردے نیں۔ صاحباں نے مرزے نوں دسیا تے مرزا اوہنوں کی آہندا؟ او مرزا آکھے صاحباں نوں، توں پچھلی گل بھلا اوئے۔ او مرزا آکھے صاحباں نوں، توں پچھلی گل بھلا، میں تیرے اقرار تے گیا وقت نال ای آ۔ نی نتاں کی ایہہ ورتدی، او نتاں کی ایہہ ورتدی، او خبرے میرے بھا۔ میں جبراً ڈولیوں کڈھدا بئی پیندی دھم کہا۔ او صاحباں آہندی، مرزیا رب رسول گواہ، وے دو گھڑیاں نہ آمدوں، او دو گھڑیاں نہ آمدوں، وے پڑھیا جاندا نکاح۔ وے چوتھے مہینے آن کے وے دتا ای مکھ وہا۔ او ساریاں حیلاں جھل کے جے توں گیا ایں آ، وے لے چل دانا آباد نوں۔ صاحباں آکھیا، مرزا جے توں ہن آ گیا ایں، ہن دیر نہ لا، چارہ مار، دوا دو ایتھوں نکلن والی گل کریے۔ صادق بھٹی دسدا تے شاعر کی لکھدا اے؟ او لے چل دانا آباد نوں وی ہرگز دیر نہ لا۔ او نتے چندن صبح نوں مینوں لے جان ڈولی پا۔ او مرزا آکھے صاحباں نوں، وڈے باغ چ آ، نی میں ہن بکی کس کے، نی میں ہن بکی کس کے، نی اوتھے بدھی جا۔ او صاحباں جا کے ماں نوں وئی دیوے گل سنا۔ صاحباں اپنی ماں نوں گل سناندی اے تے اوہدی ماں کی آہندی اے؟ او صاحباں جا کے ماں نوں وئی دیندی گل سنا، نی لے کے نال سہیلیاں، او لے کے نال سہیلیاں، نی باغ بہالن جا۔ او منگ اجازت ماں توں وی لوے پشاک لگا۔ او بن کے حور بہشتی، او بن کے حور بہشتی بئی دیندی چانن لا۔ او ویلا بن گیا خوشی دا بئی جاندی بدل ہوا۔ اوتے ہونی آہندی صاحباں نوں، نی نہ کر ایڈے چاء۔ او بھلکے 12 وجے نوں آئی کھلی فضا، نی تیریں لیکھ لیکھ کے، او تیریں لیکھ لیکھ کے نی کہو مرزے نوں جا۔ او صاحباں سد سہیلیاں۔ صاحباں اپنیاں سہیلیاں ساریاں نوں سد کے تے مرزے جٹ نوں وکھان ڈئی اے، کس طرح وکھاندی پئی اے؟ او صاحباں سد سہیلیاں بئی مرزا دے وکھا، نی میرا مرزا ویکھ لو، نی تسیں سہیلیو آ۔ نی بھیت کسے نہیں دسیا، او بھیت کسے نہیں دسیا بئی پا کے دھم کہا۔ ایہہ میں دھر درگاہ توں، ایہہ میں دھر درگاہ توں ہتھیں لئے نیں لیکھ لکھا۔ نی مینوں رخصت دے دیو، نی مینوں رخصت دے دیو، نی چلی آں وقت وہا۔ صاحباں اپنیاں سہیلیاں نوں آکھیا، مینوں تسیں اجازت دے دیو۔ مرزے جٹ دے کول صاحباں باغ دے وچ ٹر جاندی اے تے اوتھے مرزے جٹ نوں طعنہ ماردی بکی دا۔ کس طرح طعنہ ماریا؟ آہندی، مرزیا، تیری بکی دیاں بڑیاں دھماں نیں، تاں سکی جیہی کنوں بکی لیندی اوئے، کی کرے گی؟ مرزا آہندا، صاحباں، تیں سکی نہ ویکھ، ایہدے توں کم ویکھیے، بکی کی کردی اے۔ صاحباں بڑی پریشان ہو جاندی اے تے مرزا جٹ کی آہندا؟ او مرزا آکھے صاحباں نوں، ہوویں کیوں حیران؟ او صاحباں آہندی مرزیا وے میں تیتھوں قربان۔ او بکی تیری ویکھ کے، او بکی تیری ویکھ کے میری گئی وجودوں جان۔ میں اس بکی دا مرزیا، اس بکی دا مرزیا وے کردا ساتھوں مان۔ اس بکی دیاں حیرتاں، اس بکی دیاں حیرتاں نی صاحباں کرے جہان۔ او پل وچ سیر کراؤندی پئی پنڈی تائیں ملتان۔ ایہنے لٹیا ملک پنجاب دا، ایہنے لٹیا ملک پنجاب دا وی توڑے مان گمان۔ او کڈھ لجاواں تھلاں چوں نی لا کے اپنا تان۔ او بہہ جا ایہدی کنڈ تے، او بہہ جا ایہدی کنڈ تے وی سارا چھڈ دھیان۔ مرزا کہیا صاحباں نوں، توں سارے خیال چھڈ دے، اس بکی دی کنڈ تے بہہ جا۔ آ مرزا جٹ صاحباں نوں اوتھے کی آہندا؟ او بکی نوشو پیر دی مینوں ملی اے سوغات۔ او پلی وچ بہشت دے جیویں حاجی وچ عرفات۔ ایہہ اڈدی وچ ہوا دے نی دن نوں کردی رات۔ ایہہ شرطاں جت لیاؤندی نی میری کی اے کات۔ او مرزا صاحباں ہو گئے بکی تے سوار۔ او باغوں نکلدیاں نال سی بئی اچی بڑی دیوار۔ او نال اشارے ٹپ گئی، او نال اشارے ٹپ گئی بئی ہو گئی بکی پار۔ آ مرزا تے صاحباں بکی تے سوار ہو جاندے نیں۔ بکی نے ماری چھال، 10 فٹ دی کندھ سی، چھال مار کے ٹپ گئی۔ صاحباں تے حیران پریشان ہو گئی۔ اوہنے آکھیا وی گھوڑی کی بلا اے؟ مرزا کہیا، صاحباں، تینوں میں کہیا سی نا فرشتہ اے۔ صاحباں آہندی، واقعی وی توں فرشتہ ای لئی پھرنا ایں۔ آ صادق بھٹی دسدا اے تے لالا جی ریکارڈ کر رہے نیں۔ ہاں جی۔ او باغوں نکلدیاں نال سی پئی اچی بڑی دیوار۔ او نال اشارے ٹپ گئی، ہو گئی بکی پار۔ او چھڈ کے کھیوے شہر نوں، او چھڈ کے کھیوے شہر نوں جا پہنچے ساندل بار۔ ادھی راتی ٹردے کردے مارو مار۔ او رات اندھیری بہت سی، او رات اندھیری بہت سی وی ڈاڈھا دھند غبار۔ او جوہ کھیوے دی پھردیاں وی ہو گئی بھوں پھٹار۔ او ٹر کے ڈنڈی لبھ لئی، ہو کے بڑے خوار۔ کی ویکھیا اک آدمی۔ آ جوہ کھیوے دی پھردیاں ہو گئی بھوں پھٹار، ٹر کے ڈنڈی لبھ لئی، ہو کے بڑے خوار۔ او کی ویکھیا اک آدمی وی پچھے واجاں مار۔ او کیہڑا راہ جاندیا، او کیہڑا راہ جاندیا وی گھوڑی ذرا کھلار۔ او جان نہ دیواں بھجیاں جے توں ہے کوئی چور چکار۔ او ناں فیروزہ خان اے وی صاحباں کرے پکار۔ آ صاحباں نے کہیا، مرزیا، ایہہ فیروزہ خان میرا ماما ای تے جنگ نوں بڑا بلکار، ایہنے ہن سانوں جان نہیں دینا۔ مرزا آہندا، صاحباں، توں خدا توں خیر منگ۔ آ تے فیروزہ خان صاحباں دا ماما اوتھے کی آہندا اے؟ او بڑا بہادر جنگ نوں بئی ایہہ وی وچ بلکار۔ اس نی خیر گزارنی میں جدوں چلایا وار۔ ایہنے لٹ کے کھا لئی مرزیا، ایہنے لٹ کے کھا لئی مرزیا وے ساری ساندل بار۔ او اس نی خیر گزارنی میں جدوں چلایا وار۔ آ صاحباں آکھیا، مرزیا، ایہنے ہن سانوں ایتھوں جان نہیں دینا۔ آ مرزا جٹ آہندا، صاحباں، توں اللہ توں خیر منگ۔ آ تے فیروزہ خان مرزے نوں کی آہندا تے مرزا اوتھے کی آہندا اے؟ او مرزا آکھے صاحباں نوں، نی ایہہ سانوں چچلائے۔ او ڈوگر چاہوے زندگی، او کرے نہ ایڈی پائے۔ نی ایہدے ورگے سورمے، ایہدے ورگے سورمے اگے ویکھے سائے۔ او ایہدے کولوں ڈرن دے وی لنگھ زمانے گئے۔ مرزا کہیا، صاحباں، توں ایہدے کولوں ہرگز خوف نہ کھا، ایہدے ورگے میں کئی سورمے ویکھے نیں۔ آ تے فیروزہ خان چھیتی دے نال تیر چلا دیندا اے۔ مرزے تے صاحباں نوں رب کس طرح بچاندا اے؟ او مرزے تے وی صاحباں نوں وی رب نے لیا بچا۔ او مرزا تیر چلاؤندا بئی ہتھ کمانے پا۔ او تیر لگا وچ پٹ دے وی ڈگ پیا گشکھا۔ او تیر چلاون والیا، او تیر چلاون والیا وی کول میرے توں آ۔ او شکلوں مرزا کھرلے میں وی بھل گیا۔ او نیڑے جا کے اس نوں، او نیڑے جا کے اس نوں وی لوے سلام دعا۔ او میں ای مرزا بھل کے وی بیٹھا تیر چلا۔ او پٹ دے جا کے پٹیاں توں ہتھیں جا بنھا۔ مرزے آکھیا، ماما جی، میں بھل کے تیر چلا بیٹھا واں۔ جے مینوں پتہ ہوندا وی توں سیں تے میں کاہنوں تیر چلانا سی؟ سب توں پہلاں توں ماما وار کیتا میرے تے۔ اتے فروزہ خان مرزے جٹ نوں کی آہندا اے؟ آہندا، پترا، اوئے اج پنڈ بڑیاں رونقاں سن، صاحباں سیال دی جنج آئی سی، اوتھے رونقاں ویکھیاں، توں کدھر ایسے ٹریا پھرنا ایں؟ اتے فروزہ خان مرزے جٹ نوں کی آہندا اے؟ آہندا، پنڈ مراثی نقلیے وی روندے دین ہسا۔ آہندا فروزہ خان وی مینوں گل سنا۔ او رس کے چلیا مرزیا، او جاں کوئی کم پیا۔ او پنڈ مراثی نقلیے، او پنڈ مراثی نقلیے وی روندے دین ہسا۔ او ویکھیاں جنج دیاں رونقاں، لویاں رات لنگھا۔ او کیہڑا ای نال دا، او کیہڑا ای نال دا، مینوں اوہدی شکل وکھا۔ صاحباں سیال نے منہ تے دبندی ماری سی تے دوسرے پاسے منہ کر کے کھلی سی۔ اوہ ویہندی پئی اے۔ آ مرزا جٹ صاحباں نوں آہندا، توں نہ کوئی گل کریں۔ اوہنے اوہنوں ارک ماری۔ آ مرزا خان فروزے خان نوں کی آہندا؟ او کہے مرزا صاحباں ای، او نہ کوئی سمجھیں ہور۔ او جیویں سسی چھڈ آئی او اپنا شہر بھنبھور، اوویں صاحباں او ٹری او اج کھیوے دی چور۔ ایہدے کیسری پنے کپڑے او ویکھ کناری کور۔ او گانے بدھی لے جاواں اوئے، او گانے بدھی لے جاواں وی ہتھ قادر دے ڈور۔ مرزا جٹ للکار کے آہندا اے، ماما، خان شبیر نوں جا کے کہہ دے اپنا ٹل لا لے، آ میں گانے بدھی لئی جانا۔ اتے اوہنوں آکھیں اپنا زور لا لے، میرے نال سانھاں وانگوں کھور رکھدا سی، آ میں گانے بدھی لئی جانا، جا اوہنوں جا کے کہہ دے۔ آکھیں خان شمیر نوں وئی لا لے اپنا زور۔ او نال میرے او رکھدا سی وئی سانھاں وانگر کھور۔ او ککڑاں بانگاں دتیاں، او باغی بولن مور اوئے۔ او نال میرے او رکھدا سی وئی سانھاں وانگر کھور۔ او ککڑاں بانگاں دتیاں وئی باغی بولن مور اوئے۔ آ فروزہ خان کھیوے پہنچیا تے جا کے خان شمیر نوں دسدا اے، مرزا جٹ وی صاحباں نوں بیلیا رات دا کڈھ کے لے گیا اے تے اپنا ہن زور لا لو کہہ گیا اے تے مینوں اوہنے بہت ماریا تے چارہ کر لو۔ او کھیوے پہنچ فروزے خان نے وی دتیاں دھماں پا۔ او مرزا صاحباں لے گیا وی لوڑھا ورت گیا۔ او مر جو نک ڈوب کے، او مر جو نک ڈوب کے، او مر جو نک ڈوب کے وی داڑھیاں لوو منا۔ او مرزا مینوں زخمی کر گیا وی خونی تیر چلا۔ ایہہ سنیہڑا دے گیا وی جاندی وار بلا۔ او جا کے خان شمیر نوں، او آکھیں خان شمیر نوں وی زور لوے لا۔ آ فروزے خان نے خان شمیر نوں کہیا، مر جو نک ڈوب کے داڑھیاں لوو منا۔ فروزے خان نے خان شمیر نوں دسیا کہ مرزا جٹ صاحباں سیال نوں کڈھ کے لے گیا تے جاندی واری ایہہ مینوں آکھ گیا کہ اوہنوں آکھیں اپنا زور لا لوے۔ اتے مرزے جٹ دا ماما کھیوا کول بیٹھا سی، اوہ رو کے اوتھے کہاڑا کردا اے۔ کیہڑا کردا اے؟ او کھیوے رو کے آکھیا وی دیوے موت خدا اوئے۔ او کھیوے رو کے آکھیا بئی دیوے موت خدا، ہیرا دیو میں چٹ لاں وی اڈی خاک ہوا۔ اگے طعنے ہیر دے پلے کی رہیا۔ او پچھلے پیریں صاحباں نے، او پچھلے پیریں صاحباں نے وی دتا چن چڑھا۔ فیروز ڈوگر دیاں گلاں سن کے خان شمیر دیاں اکھاں وچ غصے نال خون اتر آؤندا اے تے سارے جھانجھیاں نوں آہندا، لے وی آپو اپنے گھوڑیاں دے کاٹھیاں پا لو تے تگڑے ہو جاؤ۔ مرزے جٹ دے پچھے تیاری کردے نیں۔ کس طرح کردے نیں؟ او ستے ویہاں جنج دا بندہ سارا لوو بلا، او پھڑ کے نیزے برچھیاں وی سب ہتھیار لگا۔ 900 پیدل ٹر پیا، او 900 پیدل ٹر پیا وی مگرو مگری واہ۔ او 900 پیدل ٹر پیا وی مگرو مگری واہ۔ خان شمیر اپنی ساری فوج لے کے مرزے جٹ دے پچھے جاندے نیں۔ تے اوہ کیویں جاندے نیں، ایہہ اگلے حصے وچ دسیا جائے گا۔ صادق بھٹی نوں تے لالا جی نوں گلشن سٹوڈیو شیخوپورے طرفوں اجازت دیو، رب راکھا۔